السلام علیکم سنا FM 89.4 ایجے کے نیٹ ورک تو پہاڑی خبراں نال میں ماریا ہارون. سب تو پہلے اہم خبراں دا خلاصہ. برہان وانی دی شہادت دا دیہڑا مقبوضہ جموں کشمیر وچ بھرپور انداز دے نال منایا گیا. غیر قانونی طور پر نظر بند کل جماعتی حریت کانفرنس کے چیئرمین مسرت عالم بٹ اور شبیر احمد شاہ سن تہاڑ جیل تو جاری ایک پیغام میں شہدائے کشمیر کو خراج عقیدت پیش کیتا ہے. بھارتی فوجیاں سن کلگام اور راجوری اضلاع وچ کئی روز تو جاری محاصرے اور تلاشی دی کارروائیاں تیز کر دیتی ہیں. کل جماعتی حریت کانفرنس دی آزاد جموں کشمیر شاخ سن برہان وانی دے یوم شہادت دا اسلام آباد وچ احتجاجی مظاہرہ کیتا ہے. ہون خبراں تفصیل دے نال. کنٹرول لائن تے دونوں جانب اور دنیا بھر وچ مقیم کشمیریاں سن معروف نوجوان رہنما برہان مظفر وانی دا 8واں یوم شہادت اس تجدید عہد دے نال منایا کہ بھارتی تسلط تو مادر وطن دی آزادی تک جدوجہد کو جاری رکھا جلسی. بھارتی فوجیوں سن برہان وانی کو دیگر دو ساتھیاں ہمراہ 8 جولائی 2016 کو ضلع اسلام آباد دے علاقے کوگرناگ وچ ایک جاری مقابلے وچ شہید کیتا آسا. کشمیر میڈیا سروس تے شعبہ تحقیق کی طرفوں آج شہید برہان وانی دے یوم شہادت تا جاری کردہ ایک رپورٹ وچ آکھیا گیا ہے کہ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فورسز دے اہلکاراں سن 8 جولائی 2016 تو ہون تک 1934 کشمیریاں کو شہید کیتا ہے، جنہاں وچ 288 کو جعلی مقابلے میں یا دوران حراست شہید کیتا. ان شہادتاں دے نتیجے وچ 160 خواتین بیوہ اور 383 بچے یتیم ہوئے ہیں. اس دوران قابض فوجیاں دی طرفوں پرامن مظاہرین کے خلاف گولیاں، پیلٹس اور آنسو گیس سمیت طاقت دے وحشیانہ استعمال تو 3083 افراد زخمی ہوئے ہیں. برہان وانی دے یوم شہادت تک مقبوضہ جموں کشمیر وچ لوکاں سن مختلف مساجد اور دیگر مقامات تا دعائیہ مجالس کا اہتمام کیتا ہے. برہان وانی اور دیگر شہداء کو خراج عقیدت پیش کرنے واسطے مختلف علاقیاں وچ پوسٹر چسپاں کیتے گئے ہیں. پوسٹرز وچ ان عزم دا اعادہ کیتا گیا ہے کہ شہداء دے مقدس خون کو رائیگاں کیتا جلسی اور بھارت دے ناجائز قبضے دے خلاف جدوجہد کو ہر قیمت تا جاری رکھا جلسی. غیر قانونی طور پر نظر بند کل جماعتی حریت کانفرنس کے چیئرمین مسرت عالم بٹ اور شبیر احمد شاہ سن تہاڑ جیل تو جاری ایک پیغام وچ تحریک آزادی وچ نئی روح پھونکنے اور کشمیری نوجوانوں کو جذبہ آزادی تو سرشار کرنے واسطے برہان وانی کو خراج تحسین پیش کیتا. انہاں سن کشمیریاں دے جدوجہد آزادی تا برہان وانی دی قربانی دے دیر پاس رات اور اسلام اور پاکستان دے نال اس دے گہرے تعلق کو اجاگر کیتا ہے. انہاں سن آکھیا کہ خطے وچ پائیدار امن دا انحصار اقوام متحدہ دی قرارداداں اور کشمیری عوام دی امنگاں دے مطابق دیرینہ تنازع کشمیر دے منصفانہ حل تا موجود ہے. کل جماعتی حریت کانفرنس کی آزاد جموں کشمیر شاخ سن برہان وانی دے یوم شہادت تا اسلام آباد وچ احتجاجی مظاہرہ کیتا ہے. مظاہرین سن برہان وانی دی تصاویر اور پلے کارڈ اٹھائے دے آسے جنہاں وچ آزادی دے حق وچ نعرے درج آسے. مظاہرین سن جموں کشمیر تا بھارت دے غیر قانونی قبضے دے خلاف نعرے لگائے. مظفرآباد، کوٹلی، ایک مقام اور آزاد جموں کشمیر دے دیگر علاقیاں وچ بھی برہان وانی کو خراج عقیدت پیش کرنے واسطے ریلیاں اور دیگر تقاریب دا انعقاد کیتا گیا ہے. بھارتی فوجیاں سن کلگام اور راجوری اضلاع وچ کئی روز تو جاری محاصرے اور تلاشی دی کارروائیاں تیز کر دتیاں ہیں. حال ہی وچ کلگام وچ 6 کشمیری نوجواناں دی شہادت تا بھی انہی دی کارروائیاں دا نتیجہ ہے. اس کے نال خبراں ختم ہوئیاں. سب کو دیو اجازت. اللہ نگہبان.